یار مولا علی علیہ السلام دی مقام ابدیت، مقام ابدیت مولا علی علیہ السلام دا او کمال مقام ابدیت ہے۔ تسی تاریخ پڑھو قرآن پاک دی، جتنے بھی ظالم تے جابر بادشاہ گزرے انہوں نے لوگوں نو اس گل تو قتل کیتا کہ سانو خدا کہو، تے فقط کائنات دی ایک ہی ہستی ہے کائنات دے اندر جنہوں نے اس گل تو بندے قتل کیتے کہ مینوں خدا نہ کہو، مینوں اللہ دا بندہ کہو۔ کیسے ہوتے ہیں علی کے